खाली नहीं जाना वटियां मेहरा वाले साया रब गरीब नवाजा अपने फजल करम थी खोली रहमत दा दरवाजा محرم سارے حالا سونی صورت عاشق ہونا قادی اے جڑیائی سونی صورت عاشق ہونا قادی اے جڑیائی عاشق بن توں اس سونے دا جس اے شکل بنائی بعد مرن دے مکھڑا میرا ہو جاوے جے تازا سمجھ لینا محبوب میرے نے پڑھ آئے آن جنازہ در بیگ منگا میں نال اشارت ٹکڑے کیتا جس نے چن اسمانی نال اشارت ٹکڑے کیتا جس نے چن اسمانی سکروڑا تھی جس نے پڑھایا کلمہ ذکر زبانی سیخایو تے مکھن پکاڑا ڈاٹایو کھا کم میں بچڑے بچانا سخی حسین دا کم میں ملکاں وچوں ملک سونا جس دا نا کشمیر وسدا یارو دمڑیاں والا پیرے میں نیواں میرا مرشد اوچا اوچیاں دے سنگ لائی صدقے جاواں نا اوچیاں تو جنا نیویاں نال نبائی کر مرشد دا خانہ دا بہج ضروری کریے تقویٰ رکھ محبوبہ والا چل دوارا ملیے پیر میرا جے دمڑیاں والا پیرا شاہ کلندر ہر مشکل وچ مدد کریں دا دومی جہاں